عرفات تک چلتی رہتی ادھر تے حاجی صاحبان سفر کرتے رہتے ہن بھی چلدی ہے جی ہن بھی چلتی اچھا اگے مزدلفہ دا میدان آگے حجاج کرام آندے ہماری رات گزرے دن مینا صبح نماز پڑھی او تو روان دوا ہوئے زوال تو پہلے پہنچ دن عرفات دے وچ پھر جس نے سورج غروب ہوئے دے اترے تے حاجیاں کو باہر نہیں آوڑے دے سورج غروب ہونے کے بعد حاجی عرفات چھوڑ کے مزدلفہ پہنچ دینا مغرب دی نماز اور عشاء دی نماز اللہ کے پڑھتے ہیں مغرب پڑھیں یہ مزدلفہ دی واجب دے دیا دے اگو مسجد ہے مسجد مشعر حرام ہوتے ایسا وضو بھی کرے سو یہ نبی علیہ السلام دا خیمہ مبارک ہے استاد صاحب رکے سے ایسا وضو کر کے تے رش ہو دے استاد جی تے رکائے بعد وضو کرے سو ہاں